سمجھ نہیں آ رہی، شناخت نہیں ہو رہی۔ ایک ماہر طبیب آیا، یاروں نے جدو آگے اس بچے دی نبض نو دیکھیا، نبض نو پکڑ کے کہنے لگیا تیرے بچے نو کوئی بیماری کوئی نہیں، کوئی مرض کوئی نہیں۔ انہیں کیا پھر کی گل میرا بچہ دن بدن سکتا جا رہا ہے، کمزور ہو رہا ہے، بولتا نہیں، کچھ کھانا نہیں، پینا نہیں، کھیلتا نہیں، کیڑی گل ہے؟ انہیں کیا تیرا بچہ کسی دے نال پیار کرتا ہے؟ سبحان اللہ، تیرا بچہ کسے نال پیار کرتا ہے، پیار کرتا ہے، تیرا بچہ کسے نال عشق کرتا ہے۔ اینوں عشق دی بیماری لگی ہے، اینوں پیار دی بیماری لگی ہے، اینوں محبت دی بیماری لگی ہے۔ اللہ اکبر، جدو ایک طبیب دس کے چلا گیا تیرا بچہ کسے نال پیار کرتا ہے، کسے نال عشق کرتا ہے، محبت کرتا ہے، باپ سینے بیٹھ گیا، سر چکیا بیٹے دا گولی دے اندر رکھیا، کہنے لگا میرے لال میرے شہزادے مینوں دس تو کتے نال پیار کردا ہے، کتے نال عشق کردا ہے، کتے نال محبت کردا ہے؟ بیٹا خاموش ہے، کیوں کردا ہے؟ اگر دساں گا باپ یہودی ہے مارے گا، باپ یہودی ہے مارے گا، تکلیف دے گا۔ خاموش ہو۔ باپ نے بڑا اشرار کیتا، پتر دس کدے نال عشق کر گیا؟ میں کچھ نہیں کہتا۔ آخر بچے کو بولنا پہ گیا، انہیں کیا ابا میرے نال وعدہ کر مینوں مارے گا تو نہیں، مینوں تکلیف تو نہیں دے گا؟ انہیں کیا پتر ہوں تا پہلے تکلیف سے میں تینوں اور کی تکلیف دیاں؟ کچھ نہیں کہتا، تو میرے 10 کی جگہ عشق کر رہا ہے۔ انہیں کیا ابا سن لے پھر میں مسلمانہ دے نبی نال پیار ہے۔ سبحان اللہ، اونچی بولو ذرا سبحان اللہ، سبحان اللہ، اور اونچی بولو ذرا سبحان سبحان اللہ۔ اللہ، میں مسلمانہ دے نبی نال پیار کردا، مسلمانہ دے نبی نال عشق کردا۔ باپ نے جدو سنیا تے باپ بھی پریشان ہو گیا، لیکن کچھ کہہ نہیں سکتا سی کیونکہ مریا ہو گیا تو پہلے ہی پیا کی کہندا؟ تے کہنے لگیا کہ ابا جی مینوں لگدا ہے کہ میرا دنیا تو جان دا وقت قریب ہے، میں چند گھڑیاں دا مہمان ہوں، اگر تساں میری خواہش تے عمل کرو تے مسلمانہ دے نبی تے جا کے پیغام دے دیو کہ تہاڈا عاشق بیمار پیا ہے تے چند گھڑیاں دا مہمان ہے تے تانوں بلا رہا ہے، تہاڈی زیارت کرنا چاہتا ہے۔ سبحان اللہ، باپ نے کیا پتر ابا یہودی ہے تے مسلمانہ دا نبی اپنے گھر آوے گا؟ نہیں آنا انہیں، لہذا کوئی اور گل دس۔ انہیں کہا نہیں ابا، میں مسلمانہ دے نبی نوں جاننا، انہاں دے اخلاق، انہاں دے کردار، انہاں دی سیرت کو میں بڑے اچھے طریقے نال آگاہ ہوں۔ ابا جی جا کے پیغام دینا تہاڈا کام ہے، پھر ویکھنا مسلماناں دے نبی آندے نہیں آندے نہیں۔ سبحان اللہ، اللہ ادھر حضور نے بھی صحابہ نے فرمایا چلو عاشق دا پتہ لے کے آئیے، عیادت کر کے آئیے۔ ادھر وہ یہودی اپنے گھر چوں باہر نکلیا تے دیکھیا کہ مسلمانہ دے نبی تو میرے دروازے تے آ گئے۔ عرض کرنے لگیا کیویں آئے ہو؟ حضور نے فرمایا کی پوچھ رہا ہے؟ ساڈا عاشق بیمار پیا، اسی دی خبر لین آئے ہیں۔ سبحان اللہ، اسی دی عادت کرنی آئے ہیں۔ دروازے کھول چھڑے کر دے، محبوب علیہ السلام اندر تشریف فرما ہوئی، سرکار دا عاشق بچہ 7-8 سال دا چار پائی کے لیٹے ہے اور اٹھن دی کوشش کر
استقبال بھی کھڑے ہوا لیکن بیماری کا حملہ اینا ہے کہ وہ نہ سکے اکھاں نال حضور دا استقبال کردا ہے تے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم قریب گئے سرکار نے پیشانی تے ہاتھ رکھیا تے میرے آقا نے فرمایا شہزادے 10 تیری طبیعت کے لیے سبحان اللہ سونے حال تا بڑا برا ہے کہ آخری ویلا ہے تے یہی میری خواہش سی کہ اللہ دے نبی دا دیدار ہو جائے سونے تہاڈا دیدار ہو گیا اس تو بعد کہ مینوں کوئی اور دولت نہیں چاہیے سبحان اللہ اونچی آکو ذرا سبحان اللہ سبحان اللہ سربانی انہیں رحمت کی عطا لائی ہے سربانی مدینے والے آقا آکے بیٹھ طبیبان نے طبیب آکے بیٹھ جا اللہ اکبر اللہ نے حبیب آکے بیٹھ جا حال بگڑا ہے تو بیمار کی بن آئی ہے سبحان اللہ یا رسول اللہ میری آخری تمنا یہی سی کملی والے تہاڈا دیدار ہو جاوے تہاڈی زیارت ہو جاوے تے محبوب الاسلام نے کی کیتا سرکار بیٹھ گئے تے سر انہاں چک کے حضور نے اپنی گودی چ سبحان اللہ سر چک کے حضور نے اپنی گودی چ رکھ لیا کہ وہ محبوب علیہ السلام دے چہرے تے نظراں لگائیاں نے سرکار کو دیکھ رہے ہیں اور سرکار کو دیکھ رہے ہیں میرا عاشق میرے نال پیار کرن والا ہے ساڈے نال محبت کرن والا ہے عشق کرن والا ہے اللہ اکبر یارو ذرا غور فرمانا ہے اس عاشق دا آخری ویلا ہے دنیا تو جان دا وقت ہے اکھاں دے اشاریاں نال کملی والے آقا دے نال گلاں کر رہا ہے میرے محبوب علیہ السلام سرکاروں دیاں گلاں سن رہے ہیں سمجھ رہے ہیں مدنی تاجدار نے فرمایا میرا عاشق میرے نال پیار کردا ہے میرے نال محبت کردا ہے میں چاہاں تو دنیا تو جائے تے جہنم چ نہیں بلکہ رب دی جنت چ جائے رب دی جنت جا سونے جنت کیویں ملے گی میرے محبوب علیہ السلام نے فرمایا کلمہ پڑھ لے رب تینوں جنت دے رب تینوں جنت اونچی بولو رب تینوں جنت دے چھڈے گا کلمہ پڑھیا اور اکھاں چوں آنسو جاری نے اپنی قسمت تے رشک کر رہا ہے کہ میں کڈا خوش نصیب ہاں میرا سر اج اللہ دے حبیب دی گود دے وچ سبحان اللہ اللہ دے حبیب دی گود وچ میرا سر ہے اپنی قسمت تے رشک کر رہا ہے تے سرکار دے نال رو بھی رہا ہے تے راز و نیاز دیاں گلاں بھی کر رہا ہے اونچی آپ ذرا سبحان اللہ میاں صاحب کی ذرا بولی نہ بولیے کھڑی دے تاجدار
حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالی نے آپ بولے، آپ نے فرمایا عشق تیرا جے پانی منگے اپنے مذہب کے مطابق جو بھی کرنا ہے کسی کے تمام کرو. تے نبی پاک صاحب اولاد صلی اللہ علیہ وسلم نے صحابہ کو حکم دیتا، فرمایا صحابہ ایویں کرو، ایدی قبر کا اہتمام کرو، غسل کا اہتمام کرو. اللہ اکبر. صحابہ کرام کچھ قبر بنانے پہ لگ گئے، کچھ نے پانی گرم کیتا غسل کا اہتمام، غسل دین لگ گئے. جدو کفن دین کی باری آئی سونیا کفن کوئی نہیں، محبوب علیہ السلام نے فرمایا ساڈا عاشق تھی ساڈی کملی دا ہی کفن دے. اچھی بولو ذرا سبحان اللہ، اور اچھی بولو ذرا سبحان اللہ. سرکار نے فرمایا ساڈا عاشق تھی ساڈی کملی دا ہی کفن دے چھڈو، ساڈی چادر دا کفن دے دے. تے اس عاشق نو حضور علیہ السلام دی چادر دا کفن سی. کی ہویا؟ چادر کا کفن نصیب ہویا. کفن پہنایا گیا. جدو جنازہ چک کے ٹرن لگے نا تے محبوب علیہ السلام سرکار پنجیاں دے بال کو کندے بال کچھ بولو کندے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم یارو پنجیاں دے بال ٹر رہے نے. سرکار پنجیاں دے بال اسے صحابی نے اگر میں زمین تے پورا قدم رکھاں تے میں نو ڈارے کہ کسی فرشتے تے میرا قدم نہ آ جائے. سبحان اللہ. اللہ تے جدو پھر قبر چتارن کی باری آئی نا سرکار نے فرمایا صحابہ پیچھے ہٹ دو، اپنے عاشق نو قبر چ میں اپنے عاشق نو لاحق چ میں اتاراں گا. اللہ اکبر. یارو محبوب علیہ السلام دی ذات اقدس نال جیڑا بھی عشق کرے پیار کرے وہ چاہے کالا ہوئے گورا ہوئے غلام ہوئے آزاد ہوئے جتوں دا رہن والا
سرکار چھڑ دے کچھ بولو سرکار چھڑ دے نہیں حضور نال پیار کر کے دیکھ دسی دنیا تے بڑے تجربے کرتے ہیں نا کدے کوئی تجربہ کر لیا کدے کوئی کر لیا کدے کوئی کام چھیڑ لیا چل یار روزگار چل گیا ٹھیک ہے نہیں تو تجربہ ہی سے زندگی تجربیاں کا ایک نام ہے اے بھی تھوڑا سا تجربہ کر لو مصطفیٰ نال پیار کر کے دیکھ لو کی کہتے ہیں کرنا چاہیے یا نہ چاہیے کرنا چاہیے کر کے دیکھ لو اے دنیا دانا کے نال اسی پیار کرتے ہیں کوئی کسی دی محبت میں مبتلا کوئی کسی دی محبت میں مبتلا تے اینڈ ذلت تے رسوائی تے خدا دی قسم میرے مصطفیٰ دے نال پیار کر رب ایتھے بھی جزا دے گا رب تعالی بخشوا دے گا انشاءاللہ اس کا ملن میرے آقا حضور امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار علیل عدالت دے دن محبوب علیہ السلام دو صحابہ دا سہارا لے کے مسجد نبوی شریف کے اندر تشریف فرما ہوئے حضور نے خطبہ ارشاد فرمایا اس خطبے سے حضور نے فرمایا کہ جنہیں میرے کو کچھ لینا ہوئے میں محمد حاضر لے لو اور میں اگر کسی دے کوئی ظلم دیاتی کیتی ہوئے معاف کرنا چاہے معاف کر دے بدلہ لینا ہوئے کہ میرے کو بدلہ لے لو کہ حضور علیہ السلام تے ایک صحابی سی جنہ دا نام تھی حضرت عکاشہ کی نام سی کچھ بولو کی نام سی حضرت عکاشہ وہ کھڑے ہو گئے سرکار نے فرمایا عکاشہ کیویں کھڑا عرض کیتی سونیا میدان بدر سی نا جدوں تے تساں صفاں درست کر رہے سی تے تواڈے ہاتھ مبارک چ ایک چابک سی درہ سی تے صفاں درست کراندے وہ تواڈا درہ جیڑا نا یا رسول اللہ او میری پیٹھ تے جا کے لگیا تے میں تواڈے کولوں اے بدلہ لینا چاہتا میں تواڈے کولوں بدلہ لینا چاہنا میرے نبی علیہ السلام نے فرمایا بالکل لے اگر تیرے نال یہ ہویا ہے تو میں حاضر میں بدلا ان صحابہ اکرام علی الرحمن کا جنب غفیر ہے صحابہ دے جنت حضور تشریف فرمانے کہ سرکار علی نے کئی دنوں کو کہ سارے صحابہ حضرت عکاشہ پہ دیکھتے نہیں تے منتاں کردے نے سماجتاں کردے نے کدے ابو بکر کہندے نے عکاشہ حضور کولو بدلہ لے مینوں جننے بھی درے مارنے کدے حضرت عمر کہندے کدے حضرت عثمان غنی کدے حضرت علی پاک کدے حضرت بلال کدے سلمان فارسی کدے کوئی صحابہ لیکن حضرت عکاشہ کہندے نے نہیں یارو میں تو بدلہ حضور کولو ہی لینا میں تو بدلہ حضور کولو ہی لینا میرے نبی علیہ السلام نے فرمایا عکاشہ لے بدلا لیا چھڑی درہ لیا عرض کرنے لگے سونے اور نہیں اور چھڑی نہیں لیانی کوئی درہ جیڑا اس دن بدر دے میدان تو آڑے آتا جیڑا بدر دے میدان کی درہ تو آڑے آپ سی سونے اس درے نال بدلا لینا میرے محبوب علیہ السلام نے فرمایا او کا درہ میری بیٹی فاطمہ دے گھر پہ ہے وہ درہ تو میری بیٹی اچھی بولو ذرا سبحان اللہ میرے نبی علیہ السلام نے فرمایا او درہ میری بیٹی فاطمہ کے گھر پہ عکاشہ میں کوئی نہیں عرض کرتے ہیں سونے ہوئی درہ منگایا جائے میرے نبی علیہ السلام نے فرمایا سلمان حکم ہوا میرے آقا نے فرمایا جا میری بیٹی فاطمہ کے گھر چلا جا سلمان او درہ میرا بیٹی فاطمہ کے گھر پہ ہے جا کے فاطمہ کو بڑے بابا جان بنا درہ منگلے پہ حضرت
शहजादे भी नाल कह जाके हजरत उकाशा नू मिन्नतां ते समाजतां करन लगे चचा जी जिन्ने दुर्रे मारने सानू मार लो जिन्नी तकलीफ देनी सानू दे लो लेकिन साडे बाबा जी नू नाना जी नू आप अली ने बीमार ने कई दिनां तो इन्हां नू पुछना दो हजरत उकाशा कह लगे नहीं शहजादे मैं ते बदला हुजूर को लेना मैं तो बदला हुजूर को नहीं लेना सरकार ने दुर्रा पकड़या ते हजरत उकाशा को फरमाया ले उकाशा पकड़ ले बदला ते हजरत उकाशा अर्ज करन लगे सोनिया एवें नहीं बदर दे मैदान च मेरी पीठ नंगी सी कुछ बोलो जरा सुभान अल्लाह मेरी पीठ नंगी सी सोनिया एवें नहीं अपनी पुश्ते मुबारक को ए जुबा मुबारक उठाओ आका फिर मैं बदला लेना है तो मेरे महबूब अलैहिस्सलाम ने अपना जुबा मुबारक उठाया सरकार की पुश्त मुबारक नंगी हुजूर ने फरमाया ले उकाशा हुन बदला ले ले ते हजरत उकाशा ने दुर्रा थल्ले रख चढ़िया ते हुजूर नु कलाम विच ले हुजूर नु बगलगीर कर लिया और अपना मुंह जेड़ा हुजूर दी मोहरे नबूवत ते रख छड़िया कुछ बोलो जरा सुभान अल्लाह हुजूर दी मोहरे नबूवत ते मुंह रखया ते बोसे ले रहे हैं सरकार ने फरमाया उकाशा ले बदला बदला क्यों नहीं लेता ते मोहरे नबूवत ते बोसे नहीं जा रहे ते थोड़ी देर बाद जेड़ा ना हुजूर दे कदमां च बैठ के हाथ जोड़ के अर्ज करदे ने फिदा का उम्मी बाबी या रसूल अल्लाह सुनिया मैं तो ਤੁਹਾਡਾ गुलाम मैं तो ਤੁਹਾਡਾ नौकर हां मेरी की मजाल के मैं ਤੁਹਾਡੇ ਤੋਂ बदला ले सका कमली वाला मेरी आखिरी ख्वाहिश थी कि हुजूर ने दुनिया तो तशरीफ ले जावे उस तो पहले मैं सरकार दी मोहरे नबूवत ते बोसी ले सोनिया और तो मैंने कोई राह लभदी कोई नहीं पई सी और तो कोई बहाना कोले है कोई नहीं सी ए राह मेरी ज़हन च आ गई ते इहदे जरिए तुहाडी मोहरे नबूवत दे बोसे लेके अपने दिल दी तसल्ली कर अपने दिल दी तसल्ली कर ली अल्लाह अकबर यारो मेरे आका हुजूर इमामुल अंबिया सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम आप सरकार जदों मिंबर शरीफ नहीं बनया ते हुजूर एक खजूर दा तना सी उसको ने हनाना उस दे नाल एक लगा के ते सरकार खुतबा इरशाद करना ते फिर जदों मिंबर शरीफ बन गया सरकार मिंबर से जलवा कर सरकार मिंबर ते जलवा कर मिंबर पे बैठ के हुजूर ने खुतबा देना शुरू किया ते सहाबा फरमाते ने कि मस्जिद नबवी शरीफ जो जिवें कोई मासूम बच्चा नहीं रोता एने मस्जिद नबवी जो रोन दी आवाज सहाबा सारे परेशान हो गए बच्चा तो नजर नहीं आ रहा ये रोन वाला कौन है मेरे महबूब अलैहिस्सलाम का जान दे ना फिर कौन है कुछ बोलो जरा सुभान अल्लाह सहाबा कहते हैं सीधे क्या बच्चे पे रोन की आवाज आ लेकिन रोन वाला बच्चा नहीं नजर आ रहा बच्चा कौन है पता कोई नहीं चल रहा एक दूसरे के चेहरे में देख रहे हैं कि अंदर बन गया कौन है रोन वाला कौन है आवाज़ करने वाला कौन है इन्हें करके मोहब्बत नाल रोन वाला मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि
کے ممبر دے نیچے دفن کر، ممبر دے نیچے دفن کر۔ وسیم بھائی نے آندے میں نے فرمائش کی کسی کہ آج حضرت علی پاک کی گل سنا۔ چلو موضوع کا بارے بڑا لمبا ہے لیکن وقت بھی تھوڑا ہے کہ ایک گل حضرت علی پاک کی اچھی آپ کو ذرا سبحان اللہ، اور اچھی آپ کو ذرا سبحان اللہ۔ حضرت علی پاک کا ذکر وہ ذکر ہے کہ جتنے حضرت علی کا ذکر ہوتا ہے مومناں دے چہرے کھل جاتے ہیں تے منافقاں دے چہرے جا جاتے ہیں، وہ پریشان ہو جاتے ہیں۔ تے جامع ترمذی کی حدیث بھی ہے، حضرت صحابہ فرماتے ہیں کہ جدو اسی کسی مومن تے منافق دی پہچان کرنی ہوندی سی نا کہ کیڑا مومن ہے تے کیڑا منافق ہے، تے صحابہ فرماتے ہیں کہ ابھی حضرت علی پاک دا نعرہ مارنا، جدو حضرت علی دا نعرہ مارنا مومن ہونا تے چہرہ کھل جانا، منافق ہونا تے چہرہ مل جانا، تے سانو پتہ لگ جانا اے مومن ہے تے اے کچھ بولو اے مومن ہے تے اے منافق ہے۔ اللہ وقت حضرت علی کی وہ ذات ہے کہ جڑے مومن اور منافق کے درمیان فرق کر دیں۔ آج بھی ایویں کسی محفل چ نعرہ مارو نا حضرت علی دا تے مومناں دے چہرے کھل جاندے نے تے منافق سر تھلے سٹ ایک تے حضرت علی پاک دا نعرہ گج بج کے ماریا، اسی علی دے بھی نوکر تے اسی ابو بکر دے بھی نوکر، اسی علی پاک دے بھی نوکر تے حضرت عثمان غنی دے بھی نوکر ہیں، حضرت علی دے بھی نوکر تے حضرت فاروق اعظم دے بھی نوکر، اسی نبی دے گھر والیاں دے بھی نوکر تے نبی پاک دے گھر والیاں دے بھی نوکر۔ اچھی بولو ذرا سبحان اللہ، اور اچھی بولو ذرا سبحان اللہ۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم جو کی مبارک پیارے غلام کر دے کہ اگر اللہ دا نبی ہے تے غیب دیاں خبراں دے، غیب دیاں خبراں دا سامان ایک نہیں بے شمار مرتبہ میرے نبی نے غیب دیاں خبراں دتیاں، منن والے من گئے تے بے ایمان پھر بھی پا گئے ہیں۔ ابو جہل کا واقعہ بڑا مشہور ہے نا، وہ کنکریاں لے کے آیا مٹھی دے وچ تے آ کے کہنے لگا اگر اللہ دے نبی ہو تے دسو میری مٹھی چ کی، یعنی اے تا مکے دے کافراں دا بھی عقیدہ سی کہ اللہ دا نبی علم غیب جاندا ہے۔ اچھی بولو سبحان اللہ، اچھی بولو ذرا سبحان اللہ۔ اللہ دا نبی علم غیب جاندا ہے کہ ایسے نہیں کہ ہے ابو جہل اے مٹھی چ کنکریاں لے کے آیا تے مٹھی باندھ دے کہ اگر اللہ دا نبی ہویا تے خبر دے گا، نہ نبی ہویا تے خبر نہیں دے سکے گا۔ میرے نبی پاک دے جب آئے مبارکہ جنبش ہوئی، رحمت دے پھول چڑھے، سرکار مسکرائے، فرمایا ابو جہل میں دساں یا تیری مٹھی والی چیز بولے۔ سبحان اللہ، کچھ بولو ذرا سبحان اللہ۔ کیا مٹھی والی شے بولے تے اور تجربہ والی گل ہے، یہ تو اور تجربہ والی گل ہے۔ تے کنکریاں نے فوری تیرے تے میرے نبی دی نبوت دی گواہی دی، سبحان اللہ۔ تے اونے کنکریاں چک کے ماریاں، نے کیا محمد تیرے تو بڑا کوئی جادوگر نہیں ویکھیا، ایک کنکریاں بھی جادوگر چھڑے۔